المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، البتہ تحقیق احسان کیتا ہے اللہ پاک نے ایمان والیاں تے۔ اذ بعث فیہم رسولا من انفسہم، کہ بھیج دیتا ہے ایک رسول انہاں دے وچ، انہاں دیاں جاناں دے وچوں۔ یتلو علیہم آیاتہ، تلاوت کردہ انہاں تے اللہ دیاں آیتاں دی۔ وَیُزَکِّیہم، اور انہاں نوں پاک کردہ ہے۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، اور تعلیم دیندہ انہاں نوں کتاب و حکمت دی۔ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، اور نہیں سن وہ لوگ اس تو پہلے کھلی گمراہی دے اندر سن۔ سامعین محترم، اللہ رب رحمان دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے بے شمار اور لاتعداد درود و سلام تو بعد حضرات محترم، معزز سامعین و سامعات، محترم حاضرین و ناظرین، ربیع الاول دے مہینے دا آغاز ہو چکے ہے۔ ربیع الاول دا مہینہ او مہینہ ہے جس دے اندر امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے آئے۔ آپ دی ولادت باسعادت ہوئی۔ اج دے خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے اسے حوالے نال نبی محترم علیہ السلام دی آمد دے مقصد دے حوالے نال کچھ معروضات اور گزارشات پیش کرنا چاہنا۔ اللہ مینوں حق اور سچ بیان کر کے سن سنا کے سانو ساریاں نوں عمل دی توفیق عطا فرمائے۔ ربیع الاول جس دا معنی ہے پہلی بہار، یعنی یہ بہار دا مہینہ جس دی 9 تاریخ نو 9 ربیع الاول
یکم جیٹھ 22 اپریل دی دن سوار دا تے موسم بہار دا صبح صادق دا ویلا اس وقت پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لیا ہے۔ آپ دی ولادت باسعادت ہوئی، آپ دنیا تے جلوہ گر ہوئے، آپ نو اللہ پاک نے دنیا تے بھیجن دا مقصد عطا فرما کے آپ نو دنیا تے مبعوث فرمایا۔ نبی محترم علیہ السلام دی آمد دا مقصد اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن دے اندر مختلف مقامات تے بیان فرمایا۔ لو ذرا محبت نال پیار نال قرآن سن لو کہ نبی علیہ السلام دے دنیا تے آن دا مقصد کی ہے۔ قرآن دے اندر اللہ مختلف مقامات تے بیان کر رہے ہیں۔ پہلا مقام اللہ فرماندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ ترجمہ کی ہے، ترجمہ نوٹ کر لو۔ نبی محترم علیہ السلام دے دنیا تے آن دا مقصد کی ہے۔ ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ آکھو سبحان اللہ۔ اے او دعا ہے جیڑی اللہ دے خلیل جناب ابراہیم جناب اسماعیل علیہ السلام نے بیت اللہ نو مکمل کرن تو بعد دعا منگی ہے۔ اور بھی بڑیاں دعاواں منگیاں نے، ساریاں دعاواں دا سمرا، ساریاں دعاواں دا نچوڑ ابراہیم علیہ السلام نے کی منگیا؟ آندے نے ربنا وابعث فیہم، اے عرشاں والے ربا انہاں دے وچ مبعوث کر دے، انہاں دے وچ پیدا کر دے۔ وابعث فیہم رسولا منہم، فرمایا انہاں دے وچ ایک رسول بھیج دے، یتلو علیہم آیاتک۔ نبی پاک دے دنیا دے آن دا مقصد اللہ دے خلیل جناب ابراہیم علیہ السلام اپنی زبان تو بیان کر رہے ہیں۔ اللہ ایک نبی بھیج دے، ایک رسول بھیج دے، کادے واسطے؟ یتلو علیہم آیاتک، جیڑا رسول آ کے انہاں نو قرآن پڑھ پڑھ کے سنائے۔ یتلو علیہم آیاتک، تیریاں آیتاں پڑھ پڑھ کے انہاں نو سنائے، آیتاں دی تلاوت کر کر کے انہاں تک پہنچائے۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، تے انہاں نو کتاب تے حکمت دی تعلیم بھی دے وے۔ وَيُزَكِّيهِمْ، تے انہاں دا تزکیہ نفس بھی کرے، انہاں نو پاک بھی کرے۔ اِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ کیونکہ اللہ
تو حکمتاں والا ہے، تو غالب حکمت والا ہے، تو جانن والا ہے۔ ابراہیم علیہ السلام نے دعا کی تھی، اللہ فرماندے نے میرے خلیل تیریاں دعاواں تے میں بڑی دیر دیاں قبول کر لیاں نے، اے میرے خلیل تیریاں دعاواں تے میں ادوں دیاں منظور کر لیاں نے۔ اے خلیل ذرا اس منظر نو یاد دے کر۔ اللہ کیڑا منظر یاد کراں؟ فرمایا میرے خلیل جدوں میدان مناد سی تیرے ہاتھ وچ تیز چھری سی، اسماعیل دا گلا نرم سی، تو چھری چلاندا سا، چھری اسماعیل دا گلا نہیں سی کٹ دی، تو چھری نو مخاطب ہو کے آنا سا، اے چھریے تیرا کم تے کٹنا لیکن تو کٹ دی کیوں نہیں، تو چل دی کیوں نہیں؟ تے چھری نے زبان حال نال بول کے جواب دیتا سی۔ چھری نے آکھیا سی خلیل میں تیری مننا یا رب جلیل دی مننا، میں تیری مننا یا رب جلیل دی مننا، میرا کام تے کٹنا ہے لیکن میں نو عرشاں والے رب نے روک دیتا ہے۔ اللہ جی تساں کیوں روکیا ہے؟ فرمایا میں آکھیا چھری خبردار اسماعیل دے گلے تے نہیں چلنا۔ اللہ کیوں نہیں چلنا؟ فرمایا اس واسطے نہیں چلنا کہ میں اسماعیل دی لڑی وچو آمینہ دا لال پیدا کر کے وکھانا ہے۔ فرمایا ابراہیم تیریاں تے دعاواں میں ادوں دیاں قبول کر لیاں جدوں تو بیت اللہ بنا کے دعا کی تھی، ربنا وابعث فیہم، اللہ اینا دے وچ اینا دیاں جاننا وچوں رسول کل دے۔ اللہ او دے اس رسول دے آن دا مقصد اے ہوئے یتلو علیہم آیاتکا، جیڑا آکے تے امت دیاں لوگاں نو آیتاں پڑھ پڑھ کے سنائے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، تے اینا نو کتاب تے حکمت دی تعلیم بھی دے وے، وَيُزَكِّيهِمْ تے اینا نو پاک بھی کرے، اینا دا تزکیہ نفس کرے، انکا انت العزیز الحکیم، کیونکہ تو غالب حکمت والا ہے۔ اے جے ابراہیم علیہ السلام دی دعا اے دے وچ بھی میرے نبی دے آن دا مقصد بیان ہو رہا ہے۔ نہیں سمجھے قرآن دا دوسرا مقام، اے پہلا سپارہ سی ہن دوسرا سپارہ نکل آیا ہے۔ اللہ فرماندے نے کما ارسلنا کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمت ویعلمکم ما لم تکونوا تعلمون۔ اس آیت دا ترجمہ کیے آواز آندی ہے کما ارسلنا فیکم، اللہ فرماندے نے جس طرح اساں تواڈے وچ رسول بھیجیا، فیکم رسولا منکم، اساں تواڈے وچ رسول بھیجیا، یتلو علیکم آیاتنا، تاکہ وہ ساڈیاں آیتاں پڑھ پڑھ کے تانوں سنائے، وایزکیکم تے تانوں پاک بھی کرے، وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ تے تانوں کتاب تے حکمت دی او تعلیم بھی دے وے، وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ، تے اونا چیزاں دی توانو تعلیم دے وے جدا توانو علم ہی کوئی نہیں، او توانو آکے او مسئلے سمجھائے، توانو علم دے وے جدا توانو علم ہی کوئی نہیں، جنہوں تسی جان دے ہی کوئی نہیں۔ ایتھے بھی اللہ نے میرے نبی دے آن دا مقصد بیان کیتا ہے، اجے بھی نہیں سمجھ آئی تے سپارہ 28 نکل آیا ہے، ایتھے بھی اللہ میرے نبی دی آمد دے مقصد نو بیان کر رہے ہیں۔ اللہ فرمان دے نے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا هو الذی
او ذات باسا جنہیں بھیجیا جنہیں مبعوث کیتا فل امیین رسولا منہم اللہ فرماندے نے ان پڑھاں دے وچ اس ذات نے جیڑا رسول بھیج دیتا یتلو علیہم آیات ہی اللہ پھر اس رسول دے آن دا مقصد کی ہے فرمایا یتلو علیہم آیات ہی تاکہ آگے انہوں نے آیتاں پڑھ پڑھ کے سنائے وَيُزَكِّيهِمْ تے انہاں دا تزکیہ بھی کرے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ تے آگے انہاں نو کتاب پڑھائے نالے حکمت سمجھائے وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ فرمایا اس نبی دے آن تو پہلے اس رسول دے آن تو پہلے اے لوگ جڑے نے کھلی گمراہی دے اندر سن اے جناب کفر تے شرک تے بدعت تے دل وچ پھسے سن اے خرافات وچ اے زندگی گزار رہے سن تے انہاں عالم دے اندر انہاں حالات دے اندر اللہ فرماندے نے میں اپنے رسول نو بھیجیا اپنے نبی نو بھیجیا اپنے آخر الزمان پیغمبر نو بھیجیا فرمایا انہاں نو بھیج کے تے انہاں دا مقصد انہاں نو دے کے دنیا تے میں مبعوث فرمایا قرآن دا جڑا مقام میں خطبے دے اندر پڑھیا او بھی سن لو او دے اندر بھی اللہ نبی دے آن دا تے نبی دے آن دا مقصد بیان کر رہے نے فرمایا لقد من اللہ علی المؤمنین پھر آکھو سبحان اللہ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین اس آیت دا ترجمہ کیے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اللہ فرما دے نے البتہ تحقیق میں مومنہ تے احسان کر دیتا ہے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اللہ فرما دے نے میں احسان کیتا ایمان والیاں تے میں بڑا عظیم احسان کر دیتا ہے اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ انفسہم اللہ فرماندے نے ایک انہاں دیاں جاناں دے وچ میں انہاں وچ رسول بھیج دیتا ہے اللہ اس رسول دے آن دا مقصد کی ہے یتلو علیہم آیات ہی تاکہ میریاں آیتاں پڑھ پڑھ کے سنائے ویزکیہم تے انہاں دا تزکیہ کرے ویعلمہم الکتاب والحکمہ انہاں نو کتاب و حکمت دی تعلیم دے وے وَإِنْ كَانُوا من قبل لفی ضلال مبین فرمایا اس رسول دے آن تو پہلے لوگ گمراہی دی اندر مبتلا سن جنیاں بھی آیتاں پڑھیاں نے انہاں ساریاں آیتاں دے وچ اللہ نے نبی محترم علیہ السلام دی آمد دا ذکر کیتا ہے اور آپ دی آمد دا مقصد بیان کیتا ہے تے مقصد جنی آیتاں دا بھی تو ساں ترجمہ سنے مقصد کی یہ آندہ آیتاں پڑھ پڑھ کے سنائے انہاں نو قرآن حدیث کی تعلیم دے وے انہاں دا تزکیہ نفس کرے فرمایا اور انہاں نو پاک صاف کرے انہاں نو او آ کے مسئلے دسے جنہاں دا انہاں نو پتہ ہی نہیں تے اس رسول دے آن تو پہلے لوگ گمراہ سن اے جے میرے نبی دے آن دا مقصد تے اللہ فرما دے نے اساں اے ایمان والیاں تے اے بڑا وڈا احسان کر دیتا ہے اے دنیا جہان دے لوگوں اللہ دے احسان کوئی ایک نہیں کوئی 1000 نہیں کوئی 2000 نہیں کوئی 10,000 نہیں اللہ دے احسان بے شمار تے لا تعداد نے اللہ فرما دے نے دنیا دے لوگوں اگر پوری کائنات دیاں درختاں دیاں کلمہ بن جان اگر پوری دنیا
دنیا دے سمندراں دیاں سیاہیاں بن جان. فرمایا تے ان ساریاں درختاں دے کلماں نال لوکی دواتاں دے وچوں سیاہی لے کے سمندراں دے برابر پانی دی سیاہی بن جائے. فرمایا لکھن والے بہ جان, کلمہ کس جان گیاں, سیاہیاں مک جان گیاں, لکھن والے تھک جان گے, اک جان گے, صفحے مک جان گے, لیکن اللہ دیاں تعریفاں, اللہ دیاں حمداں, اللہ دیاں نعمتاں, اللہ دے احسان مک سکدے نہیں مک سکتے. تے اللہ فرماندے نا میرے احسان گن سکدے, میریاں نعمتاں نہیں گن سکدے. اور دنیا جہان دیو لوگو اے دیکھو نعمتاں بڑیاں بڑیاں نے, چاند بھی نعمت ہے, اے سورج بھی نعمت ہے, ستارے بھی نعمت نے, پہاڑ بھی نعمت نے, اے ندی نریا سمندر سونے تے چاندی دیاں کانا بھی نعمت نے, اے کوٹھیاں مربع زمیناں بلڈنگاں جائیداداں جناب اے بھی رب دیاں نعمتاں نے, رب دے احسانات نے. لیکن یہ ساری دنیا دے سارے احسانات ایک پاسے, ساری دنیا دیاں ساریاں نعمتاں ایک پاسے, نعمت محمد کلی ایک پاسے, نعمت محمد کلی ایک پاسے. ساری دنیا دیاں نعمتاں مل کے نعمت محمد دا مقابلہ کر سکدیاں نہیں کر سکدیاں. اسے گل دی تے آواز آ رہی ہے, لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ. اللہ فرماندے نے اسا مومنہ تے احسان کر دیتا. فرماندے نے تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے, تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے, میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے, امب تیرے واسطے, انار تیرے واسطے, کیلا ہری چھال دا تیار تیرے واسطے, مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے, تے مکھیاں بنندیاں شہد تیرے واسطے. کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے, کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے. او قلعہ اسلام دے بسنے والو, سجیو کھبیو آن والیو, کتابو سنت دیو پروانیو, کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے. آمینہ دے لال جیا رسول تیرے واسطے, آمینہ دے لال جیا رسول تیرے واسطے. کروڑا نالو چنگائی احسان کردگار دا, کروڑا نالو چنگائی احسان کردگار دا, پھر او دا بندے آ تو شکر نہیں گزار دا. انسان نو رب نے ہر قسم دی نعمت دیتی ہے, لیکن انسان رب دیاں نعمتاں دا شکر ادا کردا نہیں کردا. اللہ سانو اپنی نعمتاں دا شکر ادا کرن دی توفیق عطا فرما. سب تو بڑی نعمت محمد صلی اللہ علیہ وسلم, کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. یہ ایسی نعمت ہے. اللہ فرماندے نے دنیا دے لوگو وَذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم مِّنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ. اللہ فرماندے نے دنیا دے لوگو وَذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ, اور ذرا یاد تے کرو اس وقت نو, اللہ دیاں انہاں نعمتاں نو ذرا یاد تے کرو. نعمت اللہ علیکم, جدوں اللہ نے تواڈے تے اپنی نعمتاں کیتیاں. اِذْ كُنْتُمْ أَعْدَاءً, جدوں تسی آپس وچ ایک دوسرے دے دشمن سو. فرمایا فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ, اللہ فرماندے نے اساں اپنی نعمت محمد تواڈے وچ نازل کر دیتی. اس نعمت محمد صلی اللہ علیہ وسلم دے آن دی وجہ تو فرمایا تسی آپس وچ دشمن سو. فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ, اس نبی نے آ کے تواڈیاں دلاں وچ الفت تے محبت پیدا کر دیتی, تواڈے اندر پیار تے محبت والی فضا قائم کر دیتی. صرف ایتھے ہی بس نہیں, فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا, پھر تسی اس نعمت دی وجہ تو آپس وچ پائی پائی بن گئے.
اس نعمت نے آ کے تانوں انما المؤمنون اخوا، اس نبی نے آ کے تانوں آپس وچ مومن بھائی بنا دیتا، بھائی چارہ قائم کر دیتا۔ اور فرمایا اگے کی یہ وکنتم علی شفا حفرۃ من النار، تسی تے جہنم دے اگ دے بالکل کنارے تے پہنچ چکے سو، اے نعمت میری آئی فانقذکم منہا، اس نعمت محمد نے آ کے تانوں پھڑ پھڑ کے جہنم دے وچ ڈگن تو بچایا، فانقذکم منہا، تانوں جہنم دے کولو بچایا۔ کذالک یبین اللہ لکم آیاتہ، اللہ فرماندے نے ساڈیاں نشانیاں نے اسی تواڈے تے بیان کرنے ہاں، لعلکم تہتدون، تاکہ تسی ہدایت یافتہ بن جاؤ، تاکہ تانوں سمجھ آ جائے کہ اس نعمت محمد دی تانوں قدر ہو جائے صلی اللہ علیہ وسلم۔ اے جے میری مصطفیٰ علیہ السلام جنہاں نو اللہ نے سب تو عظیم نعمت بنا کے امت محمدیہ دیاں لوگاں تے پوری کائنات دیاں لوگاں تے اللہ نے اس نبی نو مبعوث فرمایا ہے۔ میرے نبی نو اللہ نے جناب انہاں حالات دی اندر بھیجیا ہے، لوگ جڑے نے گمراہی دے اندر مبتلا سن، لوگ جناب کفر تے شرک تے بدعت دے اندر مبتلا سن، اللہ نے اپنی اس عظیم نعمت نو بھیجیا تے اللہ فرماندے نے اساں بھیج کے تے انہاں دا مقصد بھی بیان کر دیتا کہ میرے نبی دے آن دا مقصد کی ہے۔ فرمایا سب تو پہلا مقصد ہے، فرمایا یتلو علیہم آیاتہ، تاکہ میرا نبی تانوں اپنیاں اے آیتاں قرآن دیاں میریاں آیتاں نشانیاں پڑھ پڑھ کے سنائے۔ نبی پاک دے دنیا دے آن دا سب تو پہلا مقصد ہے کہ یتلو علیہم آیاتہ، کہ اللہ دیاں آیتاں پڑھ پڑھ کے سنائے۔ پھر میرے نبی آئے دنیا تے تشریف لے آئے تے آقا علیہ السلام نے اللہ دیاں آیتاں پڑھ پڑھ کے سنائیاں۔ میرے نبی نے آیتاں پڑھ پڑھ کے امت دیاں لوگاں نو سنائیاں۔ کوئی ایسا مقام ہے جتھے میرے نبی نے لوگاں نو قرآن پڑھ پڑھ کے نہ سنایا ہوئے، رب دیاں آیتاں پڑھ پڑھ کے نہ سنائیاں ہون؟ اگر مکے وچ ویکھو پھر بھی میرے نبی آیتاں پہ پڑھ دینے، اگر بیت اللہ وچ ویکھو پھر بھی میرے نبی آیتاں پڑھ دینے، اگر حتیم وچ کھلوتیاں میرے نبی نو ویکھو اوتھے بھی میرے آقا آیتاں پہ پڑھ دینے، اگر میرے آقا نو کوہ صفا تے چڑھ دیاں ویکھو اوتھے بھی قرآن دیاں آیتاں پہ پڑھ دینے، اگر میرے آقا علیہ السلام نو غار حرا وچ ویکھو اوتھے بھی آیتاں پہ پڑھ دینے، غار سور وچ ویکھو اوتھے بھی آیتاں پڑھ دینے، میرے نبی نو مدینے وچ ویکھو اوتھے بھی آیتاں پڑھ پڑھ سنائیاں، مسجد نبوی دے مصلے تے میرے نبی نے آیتاں پڑھ پڑھ کے سنائیاں، اپنے منبر تے میرے نبی نے آیتاں پڑھ پڑھ کے سنائیاں۔ قرآن میرے نبی نے او دیاں آیتاں آن دا مقصد جڑا میرے نبی دا، میرے آقا علیہ السلام نے اپنے مقصد وچ کسے قسم دی کمی نہیں کیتی، بلکہ من و ان قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے امت دیاں لوگاں تک پہنچا دیتیاں۔ پوری دنیا دیاں لوگاں نو میرے نبی نے اپنے آن دا مقصد پورا کر کے وکھایا۔ میرے نبی نے آیتاں پڑھ پڑھ کے سنائیاں، نال فرمایا اے دنیا دیو لوگو خیرکم من تعلم القرآن وعلمہ، آقا فرماندے نے تواڈے چو بہتر بندہ او ہوئے گا، خیر بندہ او ہوئے گا جڑا قرآن پڑھدا ہوئے گا، قرآن پڑھاندا ہوئے گا، جڑا آیتاں پڑھدا ہوئے گا تے آیتاں پڑھاندا ہوئے گا، سندا ہوئے گا، سناندا ہوئے گا، او تواڈے وچوں بہتر تے خیر ہے۔ میرے نبی نے خود خیر ہو کے وکھایا ہے۔ آقا علیہ السلام نے آیتاں پڑھ پڑھ کے سنائیاں۔ اگر کافر میرے نبی نو قرآن پڑھن دی وجہ تو پتھر مار دینے، ناکام کرن دیاں کوششاں کر دینے، کول آ کے تالیاں وجاندے نے، سیٹیاں مار دینے، تے میرے آقا علیہ السلام پھر بھی قرآن پڑھ دے جاندے نے، آیتاں پڑھ دے جاندے نے۔ اللہ فرماندے نے سونیا محبوبہ کوئی گل نہیں، اگر اے تیرے کول آ کے قرآن نہیں سن دے تے میں جنہ دی جماعت نو نازل کر دیواں گا، جن سونیا تیرے کول آ کے قرآن پڑھن گے، تیرے کول آ کے قرآن سنن گے۔ قل اوحی الیہ،
कुल ऊहिया इलैया अन्नहु इस्तमा नफरुम मिनल जिन्न फकालू इन्ना समिअना कुरआनन अजबा। वादिए नखला दे कोल मेरे नबी पहुंचे, उथे लोग नठ गए, मेरे नबी नू पत्थर मारे गए। ते अल्लाह ने जनाब उथे जिन्ना दी जमात नू नाज़िल कीता, जिन्ना ने आके मेरे नबी कोलों कुरान दी आयतां सुनियां ते सुन के आंदे की ने वलन नुशरिका बिरब्बिना अहदा। अज असां अल्लाह दे नबी कोलों ऐसियां आयतां सुनियां ने, ऐसा कुरान सुनिया, असी जिन हो के अज तो बाद इस बात दा ऐलान करने कि असी रब नाल शिरक करांगे नहीं करांगे। जिन्ना भी मेरे नबी कोलों आयतां सुनियां वो फिर शिरक छड़ गए, बोलो शिरक छड़ गए, कुफर छड़ गए, मेरे नबी दे पीछे लग पे, कुरान हदीस सुनन लग पे, पढ़न लग पे। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। पता लगा कि नबी पाक अलैहिस्सलाम दे दुनिया दे आउण दा जिहड़ा मकसद है आयतां पढ़ पढ़ के सुनाना, फिर मेरे नबी ने पढ़ पढ़ के सुनाइयां ते हक ही अदा कर दिता। ये पहला मकसद है मेरे नबी दी बेसत दा, यतलू अलैहिम आयातिका, कि अल्लाह दी आयतां पढ़ पढ़ के सुनानी है। दूसरा मकसद की है, फरमाया वयुज़क्कीहिम, आखो सुबहान अल्लाह, वयुज़क्कीहिम। फरमाया मेरे नबी दे दुनिया ते आउण दा दूजा मकसद है वे कि इन्हां लोगां नू पाक कर दिता जाए, इन्हां दा तज़किया नफ्स कर दिता जाए, इन्हां नू हर किस्म दी गलाजत तो पाक कर दिता जाए। तज़किया नफ्स मेरे नबी ने अपनी उम्मत दिया लोगों का ये तज़किया करके विखाया, तज़किया नफ्स किया, उन्होंने गुनाहों तो पाक किया, उन्होंने समझाया, गुनाहों कोलो मेरे नबी ने बचाया। तुसा कहना किवें बचाया? एक बंदा आया मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद, गज के आखो सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आके कहन लगा या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह दे नबी जी मैनू एक गुनाह दी इजाजत दे दियो, बाकी मैं सारे गुनाहां तो तौबा कर लई है। आंदा अल्लाह दे नबी सिर्फ एक गुनाह वो मेरे कोलों हुंदा है, मैं ओदे कोलों बचदा नहीं, ते मैनू ओदी इजाजत दे दियो। आका फरमाते ने आने वाले केड़ा गुनाह है? आंदा अल्लाह दे नबी मैनू ज़ना करन दी, बदकारी करन दी आदत है, ते एदी मैनू इजाजत दे दियो। आका फरमाते ने ऐ मेरे परवाने ए आने वाले गल सुन लै, एक गल दी मैनू जमानत दे कि अपनी जुबान तो तू झूठ नहीं बोलेगा। कहने लगा अल्लाह दे नबी ठीक है मैं जमानत दे देना, मैं झूठ नहीं बोलांगा। आका फरमाते ने जा चला जा। ये गया चोरी करन लगा, ते दिल विच ख्याल आया कि मैं चोरी करांगा ते अल्लाह दे नबी ने पूछना है गुनाह कीता ही, ते मैं ते झूठ बोलना कोई नहीं, सच बोलना है, तो मैं फिर दसांगा तो पता लग जाएगा कि मैं चोरी की है। गुनाह करन लगा, फिर ख्याल आया अल्लाह दे नबी पूछणगे मैं तो झूठ बोलना नहीं, मैं तो सच्ची गल करनी है। होर शराब पीन लगा, जुआ खेडन लगा, फिर ख्याल आया कि मैं जबान तो झूठ नहीं बोलना, अगर अल्लाह दे नबी ने पूछ लिया तो मैं सच सच दसांगा। लोकी की आखणगे ये शराब पी के आया, जुआ खेल के आया, चोरी करके आया, डाका मार के आया, बदकारी करके आया, तो ये जनाब झूठ छड्डन दी वजह तो, सच बोलन दी वजह तो ये बंदा जेड़ा हर किस्म के गुनाह कोलों बच गया। मेरे नबी ने फरमाया सी ना तो कि तू झूठ नहीं बोलना, सच बोलना, तो दूसरियां बुराइयां जड़ियां ने तेनों करन दी इजाजत है, लेकिन तू झूठ नहीं बोलना। ये झूठ छड्डन दी वजह तो, सच बोलन दी वजह तो ये बंदा हर किस्म के गुनाह कोलों ही बच गया। पता लगा वयुज़क्कीहिम, मेरा नबी आया इन्हों गुनाहां तो पाक करने वास्ते आया है। तो दूसरा सहाबी कहन लगा अल्लाह दे नबी मैनू ज़ना करन दी आदत है, बुराई करन दी इजाजत है, मैनू इजाजत दियो
اس تو علاوہ میں ہر گناہ تو توبہ کرنا. آقا فرماندے نے اے آن والیا کدی سوچیا ہی تو کسے نال بدکاری کرنا ہے؟ تو کدی خیال کیتا ہے کہ تو کسے دی بیٹی بہن نال تو بدکاری کرنا ہے تے اگر تو برداشت کرنا ہے کوئی تیری بیٹی نال بھی بدکاری کرے, کوئی تیری بہن نال کوئی زیادتی کرے تو برداشت کرنا ہے؟ کہنے لگا نہیں اللہ دے نبی میں کدی بھی برداشت نہیں کردا کہ کوئی بندہ میری بیٹی نال بدکاری کرے, میری بہن نال زیادتی کرے. آقا فرماندے نے اگر تو گوارا نہیں نہ کردا تے پھر او بندہ بھی گوارا نہیں کردا. ہر گھر وچ ہر ایک دی ماں بہن بیٹی ہے, او بھی گوارا نہیں کردا. اگر تو گوارا نہیں کردا تے او بھی گوارا نہیں کردا. میرے آقا فرماندے نے اس گناہ تو توبہ کر لے. نبی علیہ الصلوۃ والسلام نے جدوں دا تزکیہ کیتا تے کہن لگا اللہ دے نبی مینوں سمجھ آ گئی ہے کہ کسے دی بیٹی اپنی بیٹی ہوندی ہے, کسے دی بہن اپنی بہن ہوندی ہے. اللہ دے نبی اج تو بعد میں اس گناہ تو توبہ کرن دا اعلان کرنا وا. اج دے بعد میں بدکاری نہیں کرانگا, میں بے حیائی نہیں کرانگا, میں زنا بدکاری نہیں کرانگا. دیکھو میرے نبی نے ادا تزکیہ نفس کیتا. آقا فرماندے نے تو کسے نال بدکاری دا ارادہ کرنا ہے, تیری بہن بیٹی نال کوئی بدکاری کرے تو برداشت نہیں کردا تے او بھی برداشت کردا نہیں کردا. قلعہ اسلام دے بسنے والو آؤ اپنے گریبانہ چ منہ پا کے سوچو تے سمجھو. اج موبائل نیٹ ورک دا دور ہے, اج موبائل دا دور ہے. اگر خدا نخواستہ تو کسے دی بہن بیٹی دے بارے برا سمجھنا ہے, او دے نال ناجائز تعلقات رکھنا ہے, اللہ نہ کرے تیرے گھر وچ بھی بیٹی موجود ہے, تیرے گھر بھی بہن موجود ہے, تیرے گھر بھی بیوی موجود ہے, تیرے گھر بھی ماں موجود ہے. اگر تو کسے دے بارے اس قسم دے جناب پروپیگنڈے دا شکار ہونا ہے, کسے دی بہن بیٹی نال تو برا ارادہ رکھنا ہے, اللہ نہ کرے تیرے گھر وچ بھی یہ وقت آ سکدا ہے. اس واسطے سوچ لے سمجھ لے میرا نبی یہ تزکیہ کرن واسطے آیا, پاک کرن واسطے آیا, گناہاں دی پہچان کرن واسطے آیا. میرے نبی نے اپنی امت دی ایسی تزکیہ نفس کیتا, ایسی میرے نبی نے صفائی کیتی ہے کہ میرے نبی دے جڑے پروانے بنے نے ہر قسم دے گناہ دے کولو توبہ کر آئے نے. تزکیہ نفس کیتا, گناہاں تو توبہ کروائی. میرے نبی دے آن دا اے مقصد ہے وَيُزَكِّيهِمْ, انہوں گناہاں تو پاک کر دیتا جائے. ایک عورت آئی آگے کہنے لگی یا رسول اللہ طہرنی, اے اللہ دے نبی میرے کو گناہ ہو گیا مینوں پاک کر دیو. آقا فرماندے نے آقا نے خاموشی دا اظہار کیتا. پھر کہنے لگی یا رسول اللہ طہرنی, اے اللہ دے نبی مینوں پاک کر دیو. تیسری مرتبہ پھر کیا, اے اللہ دے نبی میرے کو گناہ ہو گیا مینوں پاک کر دیتا جائے. آقا فرماندے نے کی گناہ ہویا؟ کہنے لگی اللہ دے نبی بدکاری کر بیٹھیاں. آقا فرماندے نے واپس چلی جا, تینوں تے اسی گناہ تو پاک کر دئیے, لیکن جیڑا تیرے پیٹ وچ بچہ ہے او دا کی کریے, او دا کی جرم ہے, جا واپس چلی جا. جدوں بچہ پیدا ہوئے گا پھر آ جائیں. یہ عورت واپس چلی گئی. جدوں 9 مہینے گزرے بچہ پیدا ہویا, یہ بچے نو چکیا تے پھر نبی پاک دے دربار وچ آئی. آگے کہنے لگی یا رسول اللہ طہرنی, اے اللہ دے نبی مینوں پاک کر دے. وہ ہون تے بچہ بھی پیدا ہو گیا ہے. میرے آقا فرماندے نے بچہ اجے روٹی کھان دے قابل نہیں, جا واپس چلی جا. جدوں ایک روٹی کھان دے قابل ہوئے گا پھر میرے کول آئیں. میرے نبی نو اونوں بار بار واپس کلن دا مقصد اے سی کہ اللہ نال اپنا تعلق جوڑ کے توبہ کر لوے, رب کو گناہ دی معافی مانگ لوے. لیکن او دی اندر جناب برائی کرن تو بعد اتنا جذبہ پیدا ہویا, جب تک میں پاک نہیں ہوواں گی مینوں پاک نہیں کیتا جائے گا, مینوں رجم نہیں کیتا جائے گا, مینوں سنسار نہیں کیتا جائے گا, اس وقت تک مینوں میری توبہ قبول نہیں ہو سکتی, میں گناہ تو پاک نہیں ہو سکتی. اس نیت نال آ رہی ہے. دوسری مرتبہ آئی. میرے آقا فرماندے نے جدوں بچہ جیڑا کھان پین لگ پوے گا پھر آئی ہے. بچہ آج دودھ پیندا ہے لیکن وہ دے ہاتھ وچ لقمہ کھانے والا کھوک پکڑا دیتا ہے, روٹی پکڑا دیتی ہے. اللہ دے نبی ہون تے بچہ روٹی کھان دے قابل ہو گیا. یا رسول اللہ طہرنی, اللہ دے نبی مینوں ہون پاک صاف کر دیتا جائے. آقا فرماندے نے میرے صحابہ لے جاؤ اس عورت نو فلاں مقام تے لے جاؤ, اینو پتھر مار مار کے رجم کر دیتا جائے.
شریعت کی آندی ہے اگر شادی شدہ مرد عورت زنا کرے انہوں پتھر مار مار کے رجم کر دیتا جائے، اگر کنوارا بدکاری کرے انہوں 100 کوڑے مارے جان۔ یہ شریعت دا حکم ہے، بولو کی دا حکم ہے؟ شریعت دا حکم ہے۔ جدوں یہ حد لاگو کر دیتی جائے گی معاشرے وچوں گناہ مک جائے گا۔ ساڈے معاشرے دے اندر بے حیائی، بدکاری، فحاشی اے عروج تے کیوں جا رہی ہے کہ ملک پاکستان دے اندر شریعت کوئی نہیں، شریعت دا نفاذ کوئی نہیں، اسلامی قانون دا نفاذ کوئی نہیں۔ اے ہوئی وجہ ہے کہ سر عام جناب موٹر وے تے عورتاں دے نال بدکاریاں ہو رہی ہیں۔ استغفر اللہ، معاذ اللہ۔ دیکھو میرے آقا علیہ السلام نے فرمایا اینو رجم کر دیتا جائے۔ صحابہ پکڑ کے لے گئے، جا کے ایک جگہ تے بٹھا دیتا ہے، پتھر مار دینے، پتھر مار مار کے اس عورت نو رجم کر دینے۔ ایک پتھر وجیا، اس عورت دے سر وچ خون دا فوارا نکلیا، حضرت خالد بن ولید دے کپڑیاں تے پہ گیا تے حضرت خالد بن ولید فرماندے نے گندی عورت مرن لگیا میرے کپڑے بھی گندے کر گئی ہیں۔ گل پہنچی میرے نبی تک، آقا فرماندے نے خالد بن ولید تو یہ گل آکھی ہے؟ آقا فرماندے نے ہاں اللہ دے نبی میں گل آکھی ہے۔ آقا فرماندے نے خالد بن ولید تینوں کی پتہ ہے اس عورت نے ایڈی پکی سچی توبہ کیتی ہے، ایڈی پاک ہو کے دنیا تو گئی ہے، اگر یہ توبہ پورے مدینے میں تقسیم کر دیتی جائے اللہ سارے مدینے دے گناہ گارانوں معاف کر دے وے۔ ایڈی سچی انہیں توبہ کیتی ہے کہ بدکاری کرن تو بعد گناہ تے شرمندہ ہو کے تے جناب اپنی سزا کٹ کے دنیا تو گئی ہے، رجم کر دیتا گیا، مار دیتا گیا، پتھر مار مار کے سنسار کر دیتا گیا۔ اے جے میرے نبی دی تربیت اور میرے نبی دا تزکیہ نفس اپنی امت دا اس انداز وچ میرے نبی نے تزکیہ کیتا کہ میرے نبی نے انہاں نو گناہاں تو پاک کر دیتا۔ اللہ کرے کہ اسی بھی گناہاں تو پاک ہو جائیے، آمین ثم آمین۔ اے جے میرے نبی دے آن دا مقصد یتلو علیہم آیاتک، اللہ دیاں ایتاں پڑھ پڑھ کے سنائیاں، ویزکیہم تے لوگاں نو گناہاں تو پاک کر دیتا، ویعلمہم الکتاب والحکمہ تے انہاں نو کتاب و حکمت دی تعلیم بھی دینی ہے۔ اے میرے نبی دا تیسرا مقصد ہے یعلمہم الکتاب والحکمہ، انہاں نو قرآن تے حکمت دی تعلیم بھی دینی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے آ کے پھر امرنی امت دیاں لوگاں نو کتاب تے حکمت دی تعلیم بھی دیتی ہے، قرآن دی تعلیم دیتی میرے نبی نے، حکمت دی تعلیم دیتی، قرآن تے حدیث میرے نبی نے یہ پڑھ پڑھ کے سنا سنا کے اپنے صحابہ نو سمجھا دیتا اور انہوں قرآن سکھا دیتا۔ یہ ہوئی وجہ میرے نبی دی زندگی وچ 10,000 صحابہ قرآن دے حافظ سن۔ 10,000 صحابہ میرے نبی دی زندگی وچ قرآن دے حافظ سن تے احادیث کئی ہزار حدیثاں میرے نبی دے صحابہ اکرام نو زبانی یاد سن۔ سبحان اللہ سبحان اللہ، کیوں یاد سن؟ میرے نبی نے انہاں نو قرآن تے حکمت دی تعلیم دیتی ہے، قرآن تے حدیث ہی انہاں نو جیڑا میرے نبی دے آن دا مقصد ہے میرے آقا نے انہاں نو سمجھا دیتا ہے، قرآن حدیث سکھا دیتا ہے، سمجھا دیتا ہے۔ آقا فرماتے نے میرے صحابہ قرآن اے آندا ہے، حدیث اے آندی ہے جدوں کوئی چور چوری کرے او دا ہاتھ کٹ دیتا جائے، جدوں کوئی شرابی شراب پیوے انہوں 80 کوڑے مارے جان، اگر شادی شدہ زنا کرے انہوں سنسار کیتا جائے، اگر کنوارا زنا بدکاری کرے انہوں جناب 100 کوڑے مارے جان، قتل دے بدلے وچ قتل کیتا جائے۔ اے میرے نبی نے قرآن حدیث پڑھ پڑھ کے سنائی، او میرے پیغمبر دے صحابہ میرے نبی دے کول آ گئے، قرآن تے حدیثوں نہ پڑھیا سکھیا سمجھیا، ہر قسم دے ایک گناہ کولو زمانہ جہلیت وچ اے سارے گناہ او کفار جڑے نے کر دے نے، جناب جس وقت کلمہ پڑھ لیا میرے نبی کولو تعلیم حاصل کر لئیے، میرے نبی کولو اپنا تزکیہ نفس کروا لیا، کتاب و حکمت دی تعلیم سکھ لئیے، او دیتے پھر صحابہ نے عمل کر دیتا ہے، ہر قسم دی برائی نو صحابہ اکرام نے چھڑ دیتا ہے، ہر قسم دی اچھائی تے صحابہ اکرام نے عمل کر کے وخا دیتا ہے۔ میرے نبی دے آن دا مقصد پورا ہویا کہ نا؟ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ کہ انہاں نو کتاب و حکمت دی تعلیم بھی دے گا۔ تے اس تو پہلے
میرے نبی دے آن تو پہلے کی سی؟ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا نبی پاک دے آن تو پہلے لوگ جڑے نے کھلی گمراہی دے اندر مبتلا سن، ظاہر گمراہی دے اندر وہ دل وچوں پھسے سن۔ میرے نبی دے آن تو پہلے لوگاں دے اندر گمراہی کیویں دی سی؟ چھوٹی چھوٹی گل تے لوگ آپس وچ لڑ پیندے تے جناب لڑ پیندے، ایک دوسرے نو قتل کر دے، برادریاں قتل ہو جاندیاں۔ قتل کرنا تے کوئی معمولی کام سی، نکی جی گل تو آپس وچ لڑ پیندے، شراب عام پیندے، جوا عام کھیل دے، جناب قتل و غارت دا میدان گرم ہوندا، فحاشی اور یانی دے دروازے کھلے نے، ایک ایک عورت نال 10 مرد استغفر اللہ معاذ اللہ اجتماعی زیادتی کر دے تے جناب کفر دی دل وچ پھسے نے۔ بچی پیدا ہوندی انہوں زندہ دفن کر دیندے، بچی نو زندہ دفن کر دیندے، انہوں زندہ درگور کر دیندے، بچے نو زندہ رکھ دے، بچی نو دفن کر دیندے۔ گمراہی دے اندر لوگ مبتلا نے۔ حالات کی نے انہاں دے؟ حالات کی نے؟ پھر میرے نبی دے آن دا جڑا مقصد ہے وہ مقصد کی ہے؟ اس بات دی ترجمانی مولانا حالی رحمت اللہ علیہ نے یہ نقشہ اپنی زبانی کھچیا ہے۔ مولانا حالی رحمت اللہ علیہ کی فرماندے نے؟ آندے نے قبیلے کا بت ایک جدا تھا۔ میرے نبی دے آن تو پہلے کی سی، پھر آن تو بعد میرے نبی دا مقصد کی میں پورا ہویا؟ قبیلے کا بت ایک جدا تھا، کسی کا حبل تھا، کسی کا صفا تھا، یہ عزا پہ وہ نائلہ پہ فدا تھا، اسی طرح گھر نیا ایک خدا تھا، نہاں برکنان تھا مہر انور، اندھیرا تفاران کی چوٹیوں پر، چلن ان کے تھے سب وحشیانہ، ہر ایک تھا لوٹ مار میں یگانہ، فسادوں میں کٹتا تھا ان کا زمانہ، نہ تھا کوئی قانون کا تازیانہ، وہ تھے قتل و غارت میں چالاک ایسے، وہ تھے قتل و غارت میں چالاک ایسے، ہوں درندے جنگل میں بے باک ایسے، کہیں تھا مویشی چرانے پہ جھگڑا، کہیں پہلے گھوڑا دوڑانے پہ جھگڑا، کہیں آنے جانے پہ جھگڑا، کہیں پانی پینے پلانے پہ جھگڑا، یوں ہی روز رہتی تھی تکرار ان میں، یوں ہی چلتی رہتی تھی تلوار ان میں۔ ان حالات وچ پھر میرے نبی آئے، میرے نبی دے آن دا مقصد کی میں پورا ہویا؟ یکا یک ہوئی غیرت حق کو حرکت، پڑا جان بے بو کو بے صبر رحمت، ادا خواہ کے بتہا نے کی وہ ودیت، چلے آتے تھے جس کی دیتے شہادت، ہوئی پہلوے آمنہ سے حویدہ، دعائے خلیلہ نوید مسیحا، اتر کر ہرا سے سوئے قوم آیا، ایک نسخہ کی میاں ساتھ لایا، مسخام کو جس نے کندن بنایا، ہرا اور کھوٹا الگ کر دکھایا، سبق پھر شریعت کا ان کو پڑھایا، حقیقت کا گر ان کو ایک ایک بتایا، زمانے کے بگڑے ہوں کو بنایا، وہ برسوں سے سوتے ہوں کو جگایا، وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی، عرب کی زمین جس نے ساری ہلا دی، سبق پھر شریعت کا ان کو پڑھایا، حقیقت کا گر ان کو ایک ایک بتایا، زمانے کے بگڑے ہوں کو بنایا، وہ برسوں سے سوتے ہوں کو جگایا، نئی ایک لگن سب کے دل میں لگا دی، وہ برسوں سے سوتی ہوئی بستی جگا دی، پڑا ہر طرف یہ گل پیغام حق سے، کہ گونج اٹھے دشت و جبل نام حق سے۔ اس قسم دے حالات سن
تے انہاں حالات دے اندر میرے نبی تشریف لے آئے، میرے مصطفیٰ دنیا تے جلوہ گر ہوئے، آقا دی آمد ہوئی، پھر میرے مصطفیٰ نے آ کے انہاں لوگاں نو کتاب سکھائی، تعلیم کتاب و حکمت دی دتی، انہاں دا تزکیہ کیتا، انہاں نو جناب قرآن حدیث سمجھایا سکھایا، انہاں نو گمراہی کولو بچایا، جہنم دے کولو بچایا، پھر میرے نبی نے آ کے جڑا اپنا مقصد جڑا او پورا کیتا، پھر اوہی لوگ جڑے ڈاکو تے چور سن او ساتھ بن گئے، جڑے بیٹیاں دے قاتل سن او دھیاں دے پاسبان بن گئے، جڑے آپس وچ ایک دوسرے دے دشمن سن پیار تے محبت کرن والے بن گئے، اور جناب پھر او لوگ میرے نبی دے نیڑے آئے، ابو بکر صدیق بن گئے، عمر فاروق بن گئے، عثمان ذو النورین بن گئے، علی حیدر کرار بن گئے، خالد بن ولید سیف اللہ بن گئے، جناب ابو ہریرہ حافظ الحدیث بن گئے، عبداللہ بن ام مکتوم مؤذن مصطفیٰ بن گئے، ابو ہریرہ حافظ الحدیث بن گئے، بلال مؤذن مصطفیٰ بن گئے، اور صدقے جاواں آیا تو حبشے تو چل کے سی، چلدا زمین تے چلن دی آواز رب دی جنت وچ آ رہی ہے، ایک کیوں او لوگ جہنمی جنتی بن گئے، جناب کافر مومن بن گئے، مشرک موحد بن گئے، ایک کیوں بن گئے؟ میرے نبی نے آگے انہوں نے قرآن سنایا، حدیث سنائی، تعلیم دیتی، تزکیہ نفس کیتا، اوہی لوگ جڑے نے جناب آکے میرے نبی دے لڑ لگ گئے، میرے نبی دے لڑ لگ گئے، انہاں دی دنیا بھی کامیاب ہو گئی، انہاں دی آخرت بھی کامیاب ہو گئی، او جنتی بن گئے، جہنمی جنتی بن گئے، بولو جہنمی جنتی بن گئے۔ اے ہوئی وجہ دے میرے نبی دے آن دا یہ مقصد ہے، آن تو پہلے لوگ گمراہی دی اندر نے، کئی پوج دے پیسن قبرانو، کئی پوج دے پیسن قبرانو، کئی حجرانو کئی شجرانو، انہاں در در تے پجاریانو، سونا ایک در تے چکون آیا، بچیاں روندیاں تے کورلاندیاں نو، وچ قبران دے پورے جاندا سی، انہاں بے کس تے مظلوم آلئی، سونا رحمت دا پیغام آیا، کائنات دا کلا امام آیا، او کرما والا کریم آیا، مٹھی بولی تے خلق عظیم آیا، مٹھی بولی تے خلق عظیم آیا، کائنات دک بن کے امام آیا، او جدے لباں اتے رب بول دائے، سونا رحمت موتی رول دائے، او دا بولنا رب دا کلام آیا، کائنات دا کلا امام آیا۔ اے میرے نبی دنیا تے تشریف لے آئے، اس ربیع الاول دے مہینے میں تشریف لے آئے، تے آپ دا اے مقصد سی، میرے نبی نے آ کے یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین، لوگ گمراہی دے اندر سن، میرے نبی نے آ کے انہوں نے کتاب حکمت دی تعلیم کی دیتی، انہوں دا تزکیہ کیتا، انہوں نے قرآن حدیث پڑھایا۔ اللہ دے حضور دعا ہے اللہ سانو بھی نبی پاک دے آن دا مقصد سمجھن دی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میں ان الفاظ تے اکتفا کردہ ختم کرنا، اللہ سانو سارے انو کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔